فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد عامر امین صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ یا الہی، جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے میرے لبوں پہ تیرا قرآن رہے، اور کوئی دنیا میں ایسا کام کر جائے میرے مولا، اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جائیں۔ اور تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیری رحمت پہ ہم کو یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ واسطے۔ حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، خالق کائنات دی توفیق خاص نل اجس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو کہ الہ العالمین ساڑے محترم بھائی افضل صاحب، اللہ انہاں دے کاروبار اندر، عمر اندر، رزق اندر اللہ برکت نصیب فرمائے، کہ جنہاں نے سانو اے اکٹھے بیٹھن دا، دین اسلام دیاں باتاں کرن دا، سنن دا، سنان دا موقع فراہم کیتا ہے، الہ العالمین انہاں دا اے نیک عمل اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تہاڈا آنا، ساڈا آنا، سننا سنانا اللہ رب العالمین ساڈے واسطے ذریعہ نجات بنائے انشاءاللہ۔ محترم جناب فضیلت الشیخ مولانا محمد حسین مدنی صاحب الحمدللہ وہ بھی تشریف فرمانے، اور محترم جناب مولانا قاری محمد حنیف ربانی صاحب انشاءاللہ وہ بھی تھوڑی دیر تک پہنچ جان گے۔ انہاں دے آن تو پہلے کچھ چند ایک منٹ تو احباب دے نال کچھ گفتگو کرنا چاہنا۔ دعا کرو کہ الہ العالمین صحیح معنی اندر سنا کے پھر عمل کرن دی اللہ مینوں بھی اور تہانوں عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ ذرا غور کرتے جانا، قرآن پاک دی جو آیت مبارکہ میں اس وقت تسا احباب دے گوش گزار کیتی، اللہ رب العالمین نے
اس بات دا برملا اعلان فرمایا دنیا کائنات دے لوگو خشکی اندر بھی فساد تری اندر بھی فساد کی معنی زمین دے اتے بھی فساد زمین دے تھلے بھی فساد وجہ کیا ہے وجہ ہے ساڈے ہتھاں دی کمائی حضرات تیزی وقار بڑے بڑے لوگ بیٹھ کے تجزیہ کردے نے بڑے بڑے لوگ بیٹھ کے گفتگو کردے نے کہ فلاں صدر آ جائے فلاں وزیر آ جائے تے ساڑے ملک دے حالات بہتر ہو جان گے فلاں چلا جائے تے بہتر ہو جان گے لیکن دراصل اے حالات دا خراب ہونا حکمرانہ دے نال نہیں اے دا تعلق ساڑے اعمال دے نالے جنج دے ساڑے اعمال ہونگے انج دے ساڑے حالات ہونگے آئیے ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد جنہیں لوگ تسی آکے بیٹھے ہو نبی پاک دا نام آیا ہے کوئی زبان بھی خاموش نہیں ہونی چاہی دی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان فرما رہے فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت عید الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ اکبر اللہ اے شیطان ہے نا اے ساڑے دل اندر وسوسے تے خیال ڈال دے آندہ نیکی چھوٹی جیے تو ایڈا وڈا مولانا ہے نیکی چھوٹی ہے تو ایڈا وڈا سرمایہ کار ہے لہذا چھوٹی جی نیکی ہے تیرے کام دی نہیں ہے چھوٹی جی نیکی ہے تیرے لیول دی نہیں ہے اے نیکی تو چھڑ دے حضرات تیزی وقار پھر جدو گناہ دیواری آندی ہے آندہ گناہ تے چھوٹا جائے نا گالی کڑنی ہے جھوٹ ہی بولنا ہے گال کٹ دے جھوٹ بول دے بڑے وڈے وڈے گناہ پہ کندے نے حضرات تیزی وقار جدو کوئی بندہ کہے یار گال نہ کٹ جھوٹ نہ بول گندی بکواس نہ کر اگو جواب مل دے مولانا اے تے ساڈا تکیہ کلام بن گیا ہے گالاں کڈنا اے تے ساڈے کاروبار دا حصہ بن گیا جھوٹ بولنا اللہ اکبر اللہ مولانا گالاں اسی کڈنے جھوٹ اسی بولنے تانوں کیے ہاں ہاں سنیا سانوں کیے اسی دسنے جدو کوئی بندہ گناہ کر دے نا اے دے گناہاں دا اثر اے دے دل اتے بھی پیندے اے دے گناہاں دا اثر اللہ دی زمین اتے بھی پیندے اے دے گناہاں دا اثر قبر دی مٹی تے بھی پیندے اے دے گناہاں دا اثر پتھراں تے بھی پیندے اے جڑا حجر اسود پتھر نا جدوں آیا سی جنت وچوں اے دا رنگ سفید سی ہونے دا رنگ کالا ہو چکے ہے حضرات تیزی وقار اللہ دا بندہ گناہ ایتھے کر دے پتھراں دا رنگ کالا ہوندا پئے وجہ کیے اے دے گناہ دی نحوست اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا جدو بندہ گناہ کر دے او دے دل اتے ایک کالا نکتہ لگا دیتا جاندے پھر وہ معافی نہیں مانگدا پھر وہ دے دل اتے ایک اور نکتہ لگا دیتا جاندے پھر گناہ کیتا پھر معافی نہیں منگی ایک نکتہ اور لگا دیتا گیا حتیٰ کہ دا سارا دل کالا ہو جاندہ ہے انہوں معافی دی اللہ توفیق ہی نہیں دن دے حضرات تیزی وقار گناہاں دا اثر توڑے دلان تے پہندے دل کالے ہو جاندے نے پھر نماز پڑھن تے دل نہیں کردہ دل کالے ہو جاندے نے پھر زبان وچو کوئی چنگی گل کرن تے دل نہیں کردہ دل کالے ہو جاندے نے پھر گل باتوں کر دے گال پہلے دن دے اللہ اکبر اللہ اے تسی گلیاں بازار اندر ٹر دے پھر دے ہو
آپ اپنے گریبان اندر جان کے دیکھو چھوٹی جی گالے گال پہلے دیتی ہے بہن دی گال پہلے دیتی ہے ماں دی سونیا جدو ماں بہن دی گال اپنے منہ وچوں کڈے کدی اے بھی سوچ لیا کر کہ میں پیغمبر دا کلمہ پڑھنا وا میں اس پاک نبی دا نام اپنی زبان وچوں لینا وا پڑھنا وا اپنی زبان وچوں لا الہ الا اللہ محمد رسول اللہ جدو ایڈے پاک نبی دا نام اس زبان وچوں لئیے پھر اس زبان وچوں گالیاں کڈیے سوڑیا گل نہیں پھب دی اللہ اکبر اللہ جدو اسی زبان وچوں گالاں کڈی جاواں گے اللہ نو آکھاں گے ساڈے حالات بدل دے یار حالات نہیں بدلے جان گے اسی جھوٹ بولی جاواں گے آکھاں گے اللہ حالات بدل دے حالات نہیں بدلے جانے حضرات تیزی وقار میرے پیغمبر تشریف فرمانے اللہ دے نبی دے کول نہ کچھ صحابہ بھی بیٹھے نے میرے پیغمبر فرماتے نے او میرے صحابہ جی جی اللہ دے نبی جی فرمایا میں تانوں کچھ انج دے گناہ نہ دساں جڑے گناہ میری امت دے اندر آ جان گے او گناہ میری امت دے اندر راج کرن گے پھر انہاں گناہاں دے نال سزاواں بھی آ جان گیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے گناہ دا ذکر فرمایا آقا فرماندے نے میری امت دے اندر شرک آ جائے گا حضرات تیزی وقار شرک انج دا آ جائے گا ہر ٹیری والے نو سجدہ پیا ہوندا ہوئے گا ہر قبر والے نو سجدہ پیا ہوندا ہوئے گا میں کوئی تینو فرقے دا پیغام نہیں دیندا پیا میں تینو اللہ دا پیغام دے رہا یا پیغمبر دا فرمان سنا رہا حضرات تیزی وقار ہر ولی دی عزت ہے ہر بزرگ دی عزت ہے ہر ولی دا جوتا میرے سر دا تاج ہے لیکن سونیا میں تینو محبت دا پیغام دینا چاہنا وا میرے پیغمبر نے فرمایا میری امت دے اندر شرک آ جائے گا اور شرک جدوں آئے گا نا پھر اللہ عذاب بھی نال ہی گل دے گا او عذاب انہاں لوگاں تے کی آئے گا پانی دا عذاب آ جائے گا انہاں تے سیلاب آنے شروع ہو جان گے اے کچھ وقت گزریا ہے نا سیلاب پورے ملک دے اندر آیا اس سیلاب نے علاقے تباہ کر کے رکھ دیتے اس سیلاب نے پنڈاں دے پنڈ ڈوب کے رکھ دیتے اللہ اکبر اللہ حضرات تیزی وقار اور ذرا پیچھے نظر دوڑاؤ نا جناب نوح علیہ السلام دی قوم وہ بھی شرک کر دی سی اللہ اکبر اللہ پھر ایسا عذاب آیا پھر قرآن کہندا ہے وفارت النور او تندور جنہاں وچوں اگ نکل دی سی او تندور جڑے اگ دے شولے نکل دے سن پھر انہاں تندوراں وچوں بھی پانی نکلنا شروع ہو گیا حضرات تیزی وقار دوسرا گناہ میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے انہاں لوگاں دے اندر ایک گندا گناہ جائے گا او ناپ تول اندر کمی شروع کر دیں گے حضرات تیزی وقار آج ریڑی والا ٹھیلے والا پیا امرود وچ یا سیب وچ پیسے پورے لیندا ہے سودے کھرے دے پیسے لیندا ہے مال گھٹ دیندا ہے حضرات تیزی وقار کچھ وقت پہلے ایک ویڈیو وائرل ہوئی ہے پٹرول پمپ تے او جناب تیل گھٹ پیا دیندا ہے پیسے ود پیا لیندا ہے اے گناہ اج میرے تیرے معاشرے دے اندر موجود ہے حضرات تیزی وقار میرے پیغمبر نے فرمایا جدو انج دے گناہ میری امت دے اندر آ جان گے پھر اللہ انہاں نو عذاب اندر مبتلا کرے گا انج دے عذاب انج دیاں بیماریاں انہاں لوگاں دے اندر آ جان گیاں انہاں دے پہلے لوگاں نے بیماریاں سنیاں بھی نہیں ہون گیاں کرونا والی بیماری جو پیچھے گزر کے گئی ہے کدوں ساڈے بزرگاں نو کرونا والی بیماری سی حضرات تیزی وقار ایسیاں نویاں بیماریاں نے جنم لے لیا معیشت ساڈی تنگ ہو گئی حالات ساڈے اتے تنگ ہو گئے حکمران گندے ساڈے اتے مسلط ہو گئے ماواں بہناں ساڈیاں لینا دے اندر آٹیاں دیاں کتاراں اندر کڑیاں ہو گئیاں حالی بھی شرابی نو شرم نہیں آندی میں شراب چھڑ دیواں حالی بھی زانی نو شرم نہیں آندی میں زنا چھڑ دیواں حالی بھی جھوٹے نو
شرم نہیں آندی میں جھوٹ بولنا چھڈ دیواں حالی بھی گالیاں کڈن والے نو شرم نہیں آندی میں گالیاں کڈنیاں بند کر دیواں او لوگو حالات نہیں بدلن گے ادو تک نہیں بدلن گے جب تک اسی اپنے آپ نو نہ بدلاں گے ادو تک حالات درست نہیں ہون گے جب تک اسی اپنے آپ نو درست نہیں کران گے حضرات ذی وقار کیوں اللہ دا قرآن پیا کہندا ہے فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت عید الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون حضرات محترم آخر دے اندر محبت دا پیغام دینا چاہنا وا کہ بندیا رہ تو بندہ بن کے تینو رب نے بندہ بنائے بندیا رہ تو بندہ بن کے بھلا کیا تیری مغروری او جو کچھ ہوندا رب دی طرفوں تیری مرضی نہ ہو سی پوری او دن رات دلیلاں وچ پھرنا ہے تیری جند کے آساں گھیری عامر امین چھڈ ویسے ایویں بھریا میلا او ونج تھی سے مٹی دی ڈھیری حضرات ذی وقار اللہ دے قرآن اور نبی پاک علیہ السلام دے فرامین تو سانو یہ ہوئی پتہ چل دے کہ جب تک اسی اپنے آپنو نہ بدلاں گے ادو تک ساڑے حالات نہیں بدلے جانیں گے جب تک اپنے آپنو چینج نہیں کریں گے ادو تک ساڑے حالات بھی چینج نہیں ہونے گے اب ایکھو نا مسجدہ خالی مسجدہ ویران تے بازار سین میں یہ سب کچھ آباد وجہ کیا ہے کہ ہیں مسلمان گلیاں بازار اندر چلن پھرن والے ہیں نوجوان مسلمان کوئی ہندو تے کوئی کافر نہیں نے اذان کنا وچ پیندی ہے 5 وقت اللہ تعالیٰ دا بلاوا آندا ہے لیکن ادھے باوجود مسجدہ خالی تے بازار دکانہ کارخانے فیکٹریاں سب کچھ پڑے ہیں پھر اسی کہنے حالات تنگ ہو گئے بھئی حالات تے آپ ہی تنگ ہونے نے جدو اسی اللہ وال جانا نہیں اسی ڈنڈیاں مارنے ہیں پھر رب ڈنڈے مار دے اسی ڈنڈی مارنی چھڑ دئیے اسی رب وال صرف اپنا رجوع کر لئیے اللہ دیاں رحمتاں ساڑا دوڑ دوڑ کے استقبال کرن گیاں میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ زبان ذکر والی دل شکر والا الہ العالمین نصیب فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وما علینا الا البلاغ المبین